میرے سوشل میڈیا دے تمام باشعور اور باغیور دوستاں نوں بندہ ناچیز مظہر نمانے دا محبت بھریا سلام۔ دوستو، دو چار دوہڑیاں دی حاضری۔ اگر دوہڑے اچھے لگن تے میرا یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانا، جناب نے شفقت فرمانا کہ سبسکرائب بھی کرنا، ساتھ گھنٹی کا بٹن دبانا اور میری عرضی نوں بھل نہ جانا۔ مہربانی۔ دوستو، چونکہ میں پرانا آدمی ہاں تے پرانیاں ہی گلاں ہوندیاں جناب، جنہوں انگلش آکھدے اولڈ is gold. تے گزارش ہے کہ میرے سامنے رو نہیں، شالا کدی نہ روویں۔ اور نہ خستہ حال بنائے کر، تے پلکاں توں لے کر دامن تائیں نہ ہنج نوں سفر کرائے کر۔ تیرے سائے وارث، اے لاوارث جملے میرے سامنے نہ فرمائے کر۔ او میری اکھیں جو عابد قبرستان ہن، دکھ ایتھے آ دفنائے کر۔ دوستو، بھئی اوہنوں آکھیں ڈھیر نہ رنا کر۔ کیوں؟ بھئی دکھ رنیاں ویندے مک نہیں۔ تے ساری زندگی ہک جو خوشیاں دے، او میرا یار بھریندے بک نہیں۔ جے اوہدے نہوں نبھدی تاں واپس ہٹ آ، انجے ہجارتی شاخ تے سک نہیں۔ او تیرا سگواں سجن حیات ہاں، او پراں کملیا شرم توں لک نہیں۔ پیارے دوستو، اک گل یاد آ گئی مینوں کہ رب چا بخشی گھڑی اک مثالی جہی، رب چا بخشی گھڑی اک مثالی جہی، اک ملاقات ہوئی آ نرالی جہی۔ چہریاں تے مسلط اداسی جہی، دل دھڑکدے گئے، اکھ پیاسی جہی۔ ہاں مقدر دوواں دا نرالا جیہا، مل کے وی خشک ہوٹھاں تے تالا جیہا۔ میں ادب توں بلاون توں ہردا رہیا، او زمانے دی نظراں توں ڈردا رہیا۔ اس عبادت دے وچ وی خلل پے گیا، ہائے مجبوریاں دا دخل پے گیا۔ ہک پاسے او، بئے پاسے سائیں ٹر پیا، او کدائیں ٹر پیا، میں کدائیں ٹر پیا۔ اکھ دا ماتم دوواں پاسے ہوندا گیا، او وی روندا گیا، میں وی روندا گیا۔ مہربانی جناب، thank you.